اللہ دے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ رکعتای الفجر خیر من الدنیا وما فیہا، مدینے والے مرشد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیڑا بندہ فجر دی جماعت تو پہلے دو سنتاں فجر دیاں پڑھ لیندہ ہے، اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک اینا دا بھار سنتاں دا بنا دیندے نے، اینا اس بندے دا شان بنا دیندے نے، ایک بندہ ساری رات اللہ دے رستے دے اندر لٹا دے وے تے ایک بیچارہ درویش صبح فجر تو پہلے آکے 2 رکعتاں پڑھ لوے، نبی علیہ السلام فرماندے نے اے دے 2 رکعتاں دے ثواب نو کدے بھی نہیں پہنچ سکتا۔ اور یار جڑیاں فجر دیاں 2 سنتاں دا اینا شان ہے، ایک بندہ پیسہ بھی خرچ کرے، روپیہ خرچ کرے، دنیا داری دے اندر آگے دین داری دے اوپر ہر چیز قربان کر دوے، لیکن ایک بندہ وضو کروں کر کے آوے آکے 2 رکعتاں فجر دیاں پڑھ لوے تے رب یار کنا شان دیندہ ہے، تے یار اے تے 2 سنتاں دا مقام ہے، تے جیڑا بندہ نمازی جماعت نال پڑھ لوے رب انہوں کی پروٹوکول دے گا۔ میں بخاری اندر پڑھے ہیں اللہ دے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے احب الیہ رکعتای الفجر، نبی علیہ السلام فرماندے نے من الارض جمیع، اللہ دے نبی علیہ السلام فرماندے نے میرے صحابہ منو عورتاں نال محبت ہے، منو خوشبو نال محبت ہے، منو دودھ نال محبت ہے، اور منو اپنی امت دے نیکاں پاکاں لوگاں دے نال محبت ہے، میں چاہنا ساری کائنات جڑی ہے جہنم تو بچ کے جنتی وارث بن جائے، لیکن نبی علیہ السلام فرماندے نے ایک پاسے ہر چیز رکھ دیو، ایک پاسے میری امت دا فرد و بشر 2 سنتاں فجر دیاں پڑھ لوے، فجر دی جماعت تو پہلے پڑھ لوے، نبی علیہ السلام فرماندے نے من الارض جمیع، دنیا کائنات دی ہر چیز نالو منو بندہ محبوب ہے جڑا 2 رکعتاں فجر دیاں فجر تو پہلے سنتاں پڑھ لیندہ ہے۔ اور یار جے سنتاں دا اینا شان ہے، اینا مقام ہے تے دسو فرضاں دا کنا مقام ہوئے گا، لیکن اللہ دی قسمیں ساڑھے گھر کباڑ کھانے بن چکے جے، لوگوں غصہ نہ کریا جے، گلہ نہ کریا جے، میں حدیث دی روشنی دے اندر آج ایک گل تانوں سمجھانی ہے کہ جڑے گھر دے اندر فجر دی نماز نہیں پڑھی جاندی، گھر دے بچے اٹھ کے فجر دی نماز نہیں پڑھ دے، مسجد دے اندر جڑے آ سکدے نے جماعت دے نال نماز نہیں پڑھ دے، مدینے والے مرشد صلی اللہ علیہ وسلم نے ایسے بندیاں نوں ناپاک آکھیا ہے۔